عبادت فی القربہ میری اہل بیت دنال مبدت کرے اے دین دی اجرت اس مسجد تیری نماز نہیں ہو سکتی جدی تائم مزدوری نہ دیتی ہوئے اس دین دا کیا کر سے جدی تائم اجرت نہیں دیتی پاک رسول منگیا کیا ہے امت دیتا کیا ہے آمین سینا جا امت زور فروتے کیتا ساڈے کر کے بند دروازے سنی بھائی اسا دین سکھاوی بعد نبی دے بھائی بھگتن او خمیاں اسا سدا کڑے دکھ دتن سنے آدا پیا ساڈے اپنے کبار ستار وچو او ممنا بل تیرا نال جنالے بیٹھی میا گبھرا وچو تیر چھکے سادا خود مایا مالا تو سلامت رکھے میں مجلس مکمل کراں نبیوں دے سلطان دا فرمان اپنی ہم جلسہ نو زینت دیو میرے بھرا علی دے ذکر دا اللہ بے مثلے بے مثال اوندا ثانی کوئی شریک کوئی نہیں او خالق مالک رحمان رحیم کریم دوسری طاقت پاک محمد جنو بنا کے اللہ کیا تین بنائی آتے کا شائنہ ہی بناونی پاک محمد دا صدقہ کائنات بنی اگلی گل قرآن موجود ہے سارے پڑھ لے اللہ کیا جو میرا نبی دے وے لے لو جس تو رو کے رک جاؤ پاک محمد نے سنو کلو نا محمد دیتے ایسا لے لے خم غدیر تے من کن تو مولا ہو فہاز علی جن مولا دیتا قرآن تے اہل بیت انہاں دا دامن نپ کے اتھے پہنچنا ہے آقا کو وقت فرمایا میری اہل بیت کشتی نوح دی مانا دے ہاں جڑا اس تو رہ گیا وہ غرق ہو گیا ہاں اہل بیت دا دامن نہیں چھوڑنا اے سادہ مذہب جو کچھ پاک رسول آکھن کیونکہ وہ اللہ دی مرضی نال بول دیں اسے ہی دسے آنا جو اللہ ہے جڑا نظر نہیں آتا پاک محمد دسے آنا سلوات پڑھ بلند تو میرے بھائی پاک محمد نے سانو مولا علی دکھائے کہ جی میں مولا یہ تہاڈا مولا ہے اسا من کے ہو گیا سے شیعہ پاک محمد دے حکم نو من کے اسا ہو گیا سے شیعہ باقی جو جی کئی نو من دے کئی بندے اپنی مرضی کر لی وہ انہاں دی قسمت پہلے نو ہی تو بھراس رہندے کھلوتے ہو اس وقت اس دور سانو کرنا ان چاہی دے جڑا مردے سیو تے پاوے سننی قبر ہو دی اپنی حساب اسے دیونا چنگا کام کرے سی تے چنگا رہا سی جو کوئی سوردہ کام کیتے ہو تے چنگا رہا سی جو پاک رسول دی منی کائیں اس کے بعد کھلے جانے تے او جانے سادہ کیے تو میرا بھائی اس وقت اتحاد اتفاق دی ضرورت ہے جو تھوں تائیں میں پہنچے جو میرے سننے چاہے اس واسطے میں اعلان ودا کرے نا کہ اسا راندے پاکستان چاہے حصے ساڑے او کیتی بیٹھے نا کھوڑے منہ والے جڑے سوری کھا وے بے تو تے میں مسلمان ہے کلمہ پڑھ دے پاک محمد دا اسا ایک نہیں ہو سکدے او حرامی ایک ہو گئے تسا کلمہ پڑھن والے ایک نہیں ہو سکدے او ساڈے حصے کر کے آدے بیٹھے انہاں اے مشورہ کیتا ہے کہ ایک ملک او دے سی شیعہ نو اصلہ تے پیسے لاؤ جی پیسے انہاں دے پیو دین پیسے
رازق اللہ ہے بندے نہیں ایویں لالچ دی کتے پتہ نہیں بندے نوں ہوندا کی لالچ ہاں ایک ملک انہاں نوں قابو کروے تے دعا انہاں نوں فرقے بنا کے بھئی آپت چ لڑن تے ساڈے انہاں دا خیال ہی نہ ساڈے اے ممنون رہن ساڈا تو بڑا سجن سانو گولیاں دتیاں بندوقاں دتیاں بمب دتے سی پیسے دین دا کھلوتا کوئی سجن نہیں ساڈا انہاں نوں پتہ اے شیعہ سنی ایک ہو گئے نا تے وقت انہاں دا مقابلہ کوئی کر ہی نہیں سکدا باقی رہ گیا ساڈا اپنا ذاتی مسئلہ اللہ ہی ساڈا ایک فیصلہ کرے دا پیا نبی وی ساڈا پاک محمد قرآن سارے کعبے نو منے دے پاک محمد تو اگا ہو گئے ٹولے اے جھولی چائی کھلوتا پاک محمد تو بعد جنو اسا منے شالا اسا ادائی ونی جدی او ونی مسلمان جنو تے منے شالا جدی ونی تیرے پیر ادائی ونی تو او سانو پلوتے کرے اسا اونو پلوتے کرے نے یا دعا سمجھ لین تو او ایتھے مکایو تے باقی رول چھوڑو کی ہوتا ہے تسا لڑ لڑ کے اوہ یہ سعودی والے دسی نہیں کھلوتے جیسا امریکہ دے آکھے تے وہابیت بھلائی پیسے دیتے سے آپ ہی رکھے سے انہوں نے دیتے سے بندے جی ہاں تے ہون جڑا انہوں نے دین دی بمب نکلی کھلوتی ہے میں تا 15 سال 16 تو دے سیندہ پہ آنا بھئی بندے چنگے نہیں ہون جڑا رنگ فیس بک تے تو سب ویدے بیٹھے ہو سعودی آلے کدا سونا منہ کا کے تاش بیٹھے ہاں ہون مسجد چ دوڑ تو سب ویکھو نا میں اگے آ کے بے مسلمان کے اے اوے ہن جڑے او پہلے ہن او انہاں دا پیو کعبے جُتی پا کے آوے اونو چم دے کھلوتے ایک سنی بھیرا اتھے درود پڑھنے لگے پاک رسول دے رضی اللہ عنہ دھکے مار کے کاٹ ایک دھکے اللہ اس قبضہ گروپ تو جان سنائے جیسا پاک رسول دے روزہ وان چمی تو میرا بھائی میں تو انو قصیدے سنائیں ان قصیدے سنائیں دل ٹھر ونجے مومنہ دا سلوات پڑھو قصیدے سنائیں اے پیغام میں ہر کدہ ہی پہنچیں دا ودا تے تو سا مو انہیں گھٹین دے گئے ہو گھٹین دے گئے ہو ملوم دا کہیں ایل فیلا چھوڑی ہوتے یا ایلی میں نوروز دا تعرف کراؤنے یا اس لئے نیندر آئی بیٹھی میں نوی دو جھٹکے آئے بھوک دا ٹائم ہی ہو لنگر کرنا چاہیدہ ہے جو کوئی تانا دیوے کئی نو بھئی روٹی دا میں ہی کھانا تو صحیح کھانا دا میں جڑا کام میں کر دا میں تو انہوں ہوڑ سکنا لہذا زیادہ ہو بنجے تو بھوک لہذا بسم اللہ میں انہوں او قصیدہ پڑھوں میں تنہوں دس سانکے بزرگا کبال دا اے میرے ذمہ دعا وین مالک اس ساریاں پوریاں فرما وہ قصیدہ جی نو روز ہے کیا ادھا تعرف کراؤنا ہے صرف نا کے کپڑے پاک کے تو خوشبو لالانی یہ کچھ نو روز نہیں میں عید ہے اور میں آئی تو اندرسنا چاہنا ہے نو روز جس روز سورج کی پہلی کرن کو زمین پر یا علی یا علی بسم اللہ زندگی میں کیا بات ہے پھر سنا بھائی ہے نوروز جیسے روز سورج کی پہلے کرن کو زمین پر سجایا گیا ہے اسی روز شرط ولایت پہ لوگوں نبی ہر نبی کو مت رہو
تھوڑا تھوڑا کر کے میں تعارف کراونا ہے ہویا صاحب کچھ اس دن نے نو روز والے نویں دیہڑا یعنی نواں دیہڑا ہویا سب کچھ تھے لیکن قصیدہ جو لکھے تھوڑا تھوڑا کر کے دسنا ہے اور دس سامنا چاہنا یہ نو روز کیا ہے سنا بھائی ہے من سنا بھیا تو خدا سے نبی سے مگر ہے یہ محسوس ذات علی سے پھر سنا بھائی ہے من سنا بھیا تو خدا سے نبی سے مگر ہے یہ محسوس ذات علی سے یہی روز میثاک ہے جب فلک پر ولایت کا نعرہ لگایا گیا ایسا شیر پڑھا سارے جمالی والے بولیں توجہ کرنی ہے بہت بندہ سا گھندا بیٹھو جڑے ستے ہوئے وہی تو سا گھندے نہیں ہوں سارے جاگ گئے شیر بہت بڑے جڑا میں بھاؤ پڑھنے لگا بہت بڑا شیر ہے اللہ جڑے تسا سن سو کے لے پچیسو کیوئے علی یالا چپ نہیں رہ سکدا میں شیر پڑھدا گل کری پہ دستا ہے نو روز کیا سنا بھائی جو نبیوں میں آلا رسولوں میں اولا اسی نے کہا آج من کن تم اولا علی والے بسم اللہ آباد سلامت سلام بسم اللہ بسم اللہ یا علی بسم اللہ کرا سلام پھر سنا بھائی جو نبیوں میں آلا رسولوں میں آلا اسی نے کہا جمن کن تو مولا اسی روز پہلا میں خیر عمل بھی اذانوں میں سب کو سنایا گیا واہ واہ یا علی یا علی آج کل میں سنی بھراوا دیا تقریرا بڑی سوریا کمال ہویا پہ تحر القادری نے غدیر پڑھیا من کن تو مولا جی نے پاک رسول فرمایا وہ سارا دسیا تے بعد او تو اس اے آکھیا جو پاک رسول دعا منگی میرا اللہ اسے دا دوست بنی جڑا علی دا دوست ہوئے او دے نال دشمنی رکھنی جڑا علی نال دشمنی رکھے بڑا سواد آیا جڑی اس تقریر کی تھی اس آخر تے آکھیا میرا فتوہ ہے بھائی آج تو بعد میرا فتوہ ہے جو علی کا نہیں وہ کسی کا نہیں بات میں ڈھیر مولوی سنیں تے جڑا اج کل میرے موبائل چایا ودائے اس تاو کا آخیر کر دیتی ہے وہ حدیثہ پڑھتا ہے تے بندے کو چپ کریں دیں وہ دے یاروں میں حدیثیں دے رہا ہوں ہے ایک سلوات پڑھو بلند آواز نال کوئی نواں کام ہے ہے یا علی اس اے آکھے اس حدیث پڑھیے او جڑا ہن مولوی میرا بیلی دوست میرا سنی ودا جی علی ولی اللہ نہیں تے تیرا کلمہ ہی کوئی نہیں یارو میں حدیثیں دے رہا میں ہن آواز ہی اس دی کڈھی ہے بھیجی تے ہائی تواڈے پاسے پتہ نہیں پہنچی یا نہیں تے میرے کول سن لے ہن اسا رل کے اگے اسا کلے میں دشمن نو پیغام دتا ہے تو سان لڑاونا چاہنا ہوں اسا شیعہ سنی رل کے نو روز منائے تے منیندا کون ہے خوش کون ہوندا ہے او سنت جویں پاک رسول دی حدیث ہے اسا او دسنا چاہنے گل کری اکھیے منائے نہ کیوں جشن سارے موالی
یا علی یا علی اسے دہاڑے نوروز والے دہاڑے مولا علی منبر تے بیٹھن تے شیعہ سنی رل کے او قصیدہ کیڑا پڑے بھائی منائے نکا ایسا قصیدہ جڑا مینو بہت بھاندے تے تو کو تو اتنا اچھا لگنا ہے میں تن دسا کہ ہن ممبر لگا پے تے مولا آپ بنے لیکن ہن شاید بچی کائی نہیں پی بندیاں دی نظر مولا بانا کتے بڑے پریشان ہیں بھائی جتھے نبی باندھا ہی اتھے تو کوئی بیٹھا نہیں باقی آن پوڑیاں ترائے او انج فارغ ہو گئے تے سارے پوڑیاں تے باندھے آئے ہن آخری پوڑی تے کوئی مک گئی ہن الے کتے باندھے بڑی اچھی ماں کوئی دھڑے بندے بنائی بیٹھے پارٹی تو دس کتے باس نہیں علی اوئے تو دس ایک بندے آ کے کلین بنا مالے اس نے ہن پیچھے جا تے بچی کائی نے تلے وچھائی سی تے اگے او انے بس سید ہوندے ہی سادن تے او اٹھ پے کے فیصلے کرے سی انہاں دا پروگرام ہے پتھرلا مار بس ادوں مولا علی علیہ السلام آئے جویں مولا ٹر دین مینوں نہیں پتہ جویں امامت میں تے ڈٹھا نہیں جی میں اس دے بارے نہیں دس سکدا مولا نے آ کے پہلی پوڑی تے قدم رکھے وت دوجی پوڑی تے وت تیجی تے اٹھائی آ بیٹھے تے پاک محمد باندھیاں بندے آکھے اوئے ہوئے ہوئے علی اٹھے جتھے نبی باندھے نبی علی جا تے آقا نے فرمایا اے تا نبی علی جا ہے میں مہر رسالت تے سواری کی تھی اس لیے کتے ہے بندے سر لٹکائے بارو کھڑوتے ہیں ترائے ملنگ انہاں نو پتہ ہی بھائی سویرے مولا ممبر تے بانے جی او بندے نہیں کھلوتے پر ویکھو وہ بجمے دے باہر کھلوتے ہیں انہاں اتھو قصیدہ چایا سنائی ہائے نبی دے گھر دی گل آئی نبی دے گھر تے آ گئی ہے نبی دے گھر دی گل آئی نبی دے گھر تے آ گئی ہے نبی دے گھر نبی دے گھر تے آ گئی ہے نبی دے
کئی کوڑ مارے آدھے بندے آدھے شاہ بڑھا ہو گیا میں کل ایک مجلس پڑھیے تھے ان حیران ہوئے یہ بڑھڑا ہوندا کیوں نہیں او پیا کے ایک بندہ پیا اللہ اکبر یا رسول اللہ تن من صاف ہوئے نا بندہ کئی واسطے برا نہ سوچے اندرو بارو کچھ ہی ہوئے ان کو جی آہی ورد واہ واہ ٹھیک ہے ہن میری پڑھائی ہوئی اختر شاہ جی میں شیر سے پڑھ جا حیران کر دے سد گل کڑی پیادا صحیح بے چارے نبی وے کلی بے چارے رب دے چواہ نو منے نا ایتھوں پردا پیا انی جائل ان فی الارض خلیفہ اور توجہ کرے گل کڑی پیادا صحیح بے چارے نبی وے کلی بے چارے رب دے صحیح بے چارے نبی وے کلی بے چارے رب دے آدم داؤد ہارون علی دلدار رب دے آدم داؤد ہارون علی کیوں
ਉਹਦਾ ਕਿ ਮੈਂ ਹੀ ਪੜੂਆ ਉਹਨਾਂ ਕਿ ਕਮਾਲ ਹੈ ਤੇਰੀ ਵੀ ਸਾਨੂੰ ਰੋਕ ਕੇ ਪੜਨਾ ਸੋਹਣਾ ਨਾ ਪੜਦੇ ਖਲੋਤੇ ਉਹਦਾ ਕਿ ਮੈਂ ਹੀ ਲਿਖਿਆ ਹੈ میرے پیر علی نو ویکھو کیڑا سونا بیٹھا لگ رہا انہاں اودے دتا تو لگا ہن شیف سو میں لکھیا ہے نبی دے دا تو چھڈ گئی بدلی بے سکونی ٹھیک ہے اگلی سطر سنے یہ چوتھا ملنگ پیا دے نبی دے دا چھڈ گئی بدلی بے سکونی دی نبی دے دا چھڈ گئی بدلی بے سکونی دی مدت دے بعد ممبر تے آئی حکر سلونی دی لاش دے وارث اے نہیں جڑا مرن دے بعد وی قیدی ہاں کیا زنجیر لائے نے او جند وطن تے اُلوی ہاتھ پیر بڑا بڑا لگ پوتر انی جنازہ مزدور دیا ٹھارا وین ہک نہیں کر سکی ایندیاں دھیاں دیا تا قبر ہی رل گیا روی بھائی پنجی رجا کو فجر ویلے صبح دے ٹائم بغداد جو گادیا کوئی کدی مر گئے زندہ ان دے وچ کر کوچ جہان تو پنجی رجا بندو فجر ویلے بغداد چوکا کوئی قیدی مر گئے
بغداد دیا کوئی قیدی مر گئے زندان دے وچ کر کوچ جان میت او سونی لگدی ہے جند تے تھی اوے کرن والی ہو ہے انت تھارا اوے ہک نہیں کر سکی ہائے پتر انی جنازہ مزدورا چایا اعلان ہویا بغداد نہ کوئی رلے جنازے نہ کوئی روے جڑا روسی قتل کی دوے چلو میں اے سنا دینا گل مردن دکھ تے مکوے دی اسا انج نہیں رونا چار پائی نائی ایک لکڑی دا پھٹا سارے پڑھے لکھے بیٹھے مزدور چاہی ویندے چھپیے گلی کوئی رو نہیں سکدا آخری کونے تے تو نامی مومنا دا گھر چار جوان پتر کھڑے ماں پتروں تو پوچھ کون مریض ادھر ماں مریض نہیں اے میت ادھی کوئی غریب مر گیا سی ادھر ماں ہے پتول دا پتر سچکے سچکے اما موسیٰ غازی میں جیندے انی پتر پتران واج یہ خبردار کیسے لوگ تو سا امام دا جنازہ نیچے ادھر اما دا اعلان نہیں سنی اینو کوئی رو نہیں سکتا اینا جنازہ کوئی نہیں چاہ سکتا آج تا پابندی کائی نہیں نا آج رج کے بیان کر لے میں گل اس دن دی سنے دا پہ پنجی رجا بھائی اما جائے رو انہیں قتل ہو انہیں اے حاکم دا حکم گھر جلایا ویسی ادھی میڈا کچھ نہ بچی حکم میرا
امام دا جنازہ چاہے پترا انکار کیتا ہے زندگی بچائی نے پترا دلانت کیتی محل تو لتھیے بوادی والے پاسے کدی سرادی والے پاسے کدی سجیو کدی کھبے آدی آدی آج پتر ہونیا جڑے جنازہ چنیا میں دا قیدی بولا آج دھیا ہونیا جڑیا ویل کرنا صدقے حکم دیتا ہے بھائی ساجد اے صدر سنا پنجی رجب آ گئی دکھ مولا دے سنا پلے بغداد تے آئے مزدور گھر دا مجمع وطن سمجھو میرا دل دردہ کھلوتا ہے میں روایت پڑھا کیوں رک گیا میں ایو کچھ پیادا انہا رکھیا نہیں مومن دی آئے کیوں نہ نکلے رضا دا بابا جان پیے قیدی علی کمبال جناب توا بیٹھی جڑے دیے آدھی ظالم پیرالے پاس بیٹھی روندی بیٹھی ہے ایک توا پل بغداد اس لے جنگل آئی اج شہر اس ویلے جنگل آئی انہیں دی ڈھلدا گیا ڈھلدا گیا وین کی تسمالا میں مرد نہیں مستور میرے پتر ہی میرا ساتھ چھوڑ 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 انہیں اندھیرا ہو میں تو انوکی میں دفنا میں مستور کیا کرا کوئی مدہ مددگار آویا اجا گل نائی مکی ایک گھوڑے سوار نا سلمان ہارو رشید چچا زاد بھائی ایک گھوڑے تے سوار نو کرواگ نپیاں دے اے مومن آئی اپنے آپ نو چھپائی ودا پول کراس کی تس پول دے نال وے کتھا کتھا روا میں غریب دے بجڑے مارول گئی نے ایڈا دکھا وے رہی زمین ہل گئی ہے سلمان گھوڑے تو جب مارے ماتم کر کے آدھا میں اجڑ گیا نو کرا دے اجا شہر دور ہے کی میں اجڑ گیا ہے آدھا تے ویل نہیں سنے جد نال زمین ہل لیے کام ویل نہیں اچھا نبی دی دیئے اے خالی ولی ای شہر ہے آخری صدر دعا بھائی پولتے آئے اکھتے پٹی بن لئی جائے پاس وین آیا اسے پاس بھو کر گدہ سے میں تو اڈا نہ کروں ہونٹا ہی میں اپنے آپ کو ظاہر نہیں کیتا موسیٰ کاظم دے جنازے کل وعدہ کرے نا تو اڈا ہاتھ تو اڈا راس اگلی معافی دیو پردے سے تو اڈا پتر مر گیا حکم دیو میں کیا کرا بی بی آدھی پتی کھول تیری نگر عمر نہیں ویک سر دیا میں پردے گئے بہتے چھ بیٹھیا تیری جنت زامن آئے سامنے محلے جوانک محمود نمی لہار آ دائی دے میڈا واسطہ دے کے اللہ کل پتر مگی آئی پائی شاہزہ ہو گیا سا منت منی آس میں غریب سیدہ دے کم مفت گریزا بی بی آدھی انواک آج بطول غریب ہو گئی ہے آہ مجھے پتر دے لے والا صدقے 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 سونی مکان ہو گئی دعا دے ہو بھائی دوڑے سلمان او کھا موڑا گیا محمود گھر دے دروازے تھے دکل باپ کیتا ایسا دکل باپ بھائی جو سلمان سردار ہے پر ساری چکون ہوئے پہ جدو محمود لوہار بہ رہے ادھا سردار اکڑی حالت بڑھائی ادھا اے نہیں پوچھ رہا میں نے اے دسا تیری اولاد ہے ادھا ہاں میں نے ایک پترے ادھا پنجہ سالہ دے
ہاں تینو کہن دسیا فرمایا جنہ لے دتے انہاں دسیا 50 سال ادھا ہے انہاں دسیا آواز دل صرف دسیا نہیں تیرے کول بھیجی انہاں ہے مینو سیدا تیرے دروازے تے بھیجی ہے تے ایک منت منی آئی جو میں غریب سیدا دے کم مفت کرے سا اے دسا کوئی غریب دا کم کیتا یا کوئی نا معبود ہتھ بن کے آدھا مینو غریب سیدا کا کیڑا کم کرنے ماتم کر کے آدھا بطول دے پتر دے زیور لہاونے جے دے مرن دے بعد کہ نہیں لہا چتکے دوڑ کے اندر داخل ہوئے پانچ سال دا بچہ زمین تے ودا لیندا اے دی زوجہ دے سر دے وال کھلے ماتم کر کے دی سین آندا تے ہن بھیجے نی ادا بھلا ہوئی نظر کوئی نہیں آندا کہندے نال بلے نہیں ہے ادے تو باہر گئے ہے ساڈے گھر چ کل پھر کی والی بی بی ہے جے پٹی ماں تے بدھی ہوئی ائی دو ہاتھ پاس تے رکھے مینوں ادے میں بتولا نبی دی دھیا حسین دی ماں پردیس وچ کہدا جی میرا پتر موسیٰ کاظم دنیا تو ٹر گیا ہے شوہر نو بھیج میرے پتر دے زیور لا جنت زامنا محمود سلمان دے نال دوڑیا ہے پھل بغداد تے ہیں کڑیاں نہیں لکھیاں بیڑیاں نہیں لکھیاں اج سلمان نقصان زیادہ ہوندے میں کیویں لہاواں پھل نال وینا اجرت چاہنا تے جنت دا ٹکٹ پہلے لے لے منہ تے ماتم کر کے محمود آ دے پہلا قیدی زندگی وچ او جڑا مرن دے بعد اسیرے تساں تو چھایا مزدوری دا میں دے بے وس وہ پے وہ پے او جویں میں چاہندا ان نہیں لہندے او تے دے بچڑے دے زنجیرے سوچ رہا رہا مالک ساری عبادت قبول فرماوے نوکری قبول فرماوے بانیان دی محنت آزاداراں دی محنت سارا پیسہ قبول فرماوے مومنین آدھے گھنٹے کے لیے لنگر امام حسین علیہ السلام دائیں طرف ٹینٹ لگے ہوئے ہیں وہاں پہ تمام امام حسین علیہ السلام کے مہمان اس ٹینٹ میں لنگر کھا سکتے ہیں اور نماز کا بھی وقفہ ہے آدھا گھنٹہ کے فوراً بعد ذاکرین باقی جتنے ہیں وہ انشاءاللہ خطاب فرمائیں گے جناب حسنین عباس بلوچ صاحب حاجی ناصر عباس لوتک سردار غلام اصغر خان بلوچ لیاقت حسین سلمان وانا جناب وسیم العباس بلوچ و دیگر ذاکرین جس طرح پہنچتے جائیں گے اختتام پہ وسیم العباس بلوچ اور معروف نوا خان فرحان علی وارث آف کراچی نوا خانی کریں گے